اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے دور کے اندر ایک بڑا دلچسپ واقعہ رونما آیا. حضرت عمر بن خطاب ایک دن مسجد نبی دے کولوں دی گزرے اینو گزر رہے سے نال دا مکان مسجد نبی دے نال دا مکان سیدنا عباس نبی پاک علیہ السلام دے چچا جی دا مکان ہے. حضرت عباس بن عبد المطلب دا مکان اس مکان دا پرنالا گلی وال اینے لٹک دا پیاس تے بارش ہو رہی سی. بارش جدو رکی تھوڑی دیر تو بعد جڑا چھت دا پانی سی وہ گلی وچ ڈگدا پیا. حضرت عمر جدو گزرے دیکھیا کچھ نمازی ہور بھی گزر رہے سب سامنے انہاں دے کپڑے جدو گندی ہوئے امیر المومنین نے فرمایا اے پرنالا لوکاں دے کپڑے گندے کر دے لہذا پرنالا لا دیو. پرنالا اتار دتا گیا. میں تے ایک سیونن بات آ گئی اس کر دیا اسی مکان تے 1 کروڑ روپیہ لا لینے 1 کروڑ روپیہ اے نالیاں تے پرنالے اساں کھلے چھڈے ہوئے کئی گھراں دے کول لگے انہاں دے او جڑیاں نالیاں پائپ ہوندے نا وہ گلی نالوں تقریباً کوئی 4-4 فٹ اونچا ہوندا. وہ جدو ادھر پانی روڑ دینا گلی جانے وہ سارے کپڑے کئی دفعہ اس طرح ہوئے گلی جو گزر دیا کپڑے خراب ہو جاتے. پیچھے جو 20 فٹ پائپ پا لیا کہ 1.5 فٹ کا ٹوٹا اگر پا کے تو پائپ کو تھلے کر دیتا جائے تاکہ لوگوں نے کپڑے تے خراب نہ ہو. پر نالے وہ بھی کہیں چھڑے نے جناب تو سدھے ہی کبھی کپڑے خراب ہو جاتے. حضرت عمر جدو گزرے نا دیکھا بندے دے کپڑے خراب آپ نے فرمایا اتارو بھائی انہوں اتار دیتا. اتار کے حضرت عمر چلے گئے. وہ گھر ہن نبی پاک دے چاچے دا سی حضرت عباس رضی اللہ تعالیٰ. حضرت عباس آئی تو نبی پاک فرماتے ہیں میرے باپ حضرت عباس فرماتے ہیں میرے باپ عباس کو بلا کے لے یعنی اتنا رتبہ میرے آقا دا نہیں. اور باپ چاچا باپ بھی تھا ہی ہے وہ نبی پاک دے چچے دا مقام پرنالا اتار دیتا. حضرت عمر چلے گئے. جدو ٹر گئے نا تو حضرت عباس رضی اللہ تعالیٰ نے کار نہیں سمجھتا. جدو آئے بیٹھا میرا تو پرنالا لا دیتا کسی پوچھا کون ہے بھائی جی نے پرنالا لایا. انہوں نے کہا جی امیر المومنین رسمی ریاست مدینہ کی ہے. میرا کنے پرنالا لایا؟ حضرت عمر خطاب عمر بن خطاب. اچھا عمر نے لایا. اس ٹائم مدینہ شریف کے اندر عدالت لگتی سی مسجد نبی کے اندر تے مدینہ شریف کے جڑے چیف جسٹس سن وہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ ریاست مدینہ کی ہے. سن جدو حضرت عباس میں پتہ لگا کہ امیر المومنین نے میرا پرنالا لایا تو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سیدھا مسجد نبی چاہے. چیف جسٹس حضرت ابی بن کعب دیکھو مدینہ دے قاضی جناب میرا مقدمہ درج کرو. کدے خلاف؟ جی امیر المومنین کے خلاف. سبحان اللہ. ابی بن کعب کہتے ہیں کی کہہ رہے ہو جناب؟ میں کہا جی جناب میں ٹھیک کہہ رہے ہوں. امیر المومنین عمر بن خطاب کے خلاف میرا مقدمہ درج کرو. کی ہویا؟ انہوں نے کہا جی میرا پرنالا لگا سی تو انہوں نے میرا پرنالا اتار دیتا ہے. انہوں نے جرت کی ہوئی ہے میری اجازت کے بغیر میرا پرنالا اتارنے تے پتہ نہیں جناب وہ پرنالا میں نہیں سی لایا وہ لایا بھی نبیوں دے امام نے اپنے ہاتھ میں سرکار نے اپنے ہاتھ میں لایا سی. انہوں نے جرت کی ہوئی ہے میرا پرنالا لانا. اسلامی ریاست ہوئے تو بادشاہ دے سامنے کھڑے ہوئے کی گل کرنی جرت اسلام پاور دیتا ہے. حضرت سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ مقدمہ درج کر لیا. ہن قاضی دی عدالت دے اندر ایک پاسے حضرت عباس کھڑے نے ایک پاسے وقت امیر المومنین کھڑے سیدنا فاروق اعظم کھڑے نے. مقدمے دی سماعت شروع ہوئی. حضرت ابی بن کعب بولے جناب عباس دسو تسی کی کہنا چاہتے ہو؟ کہتے ہیں جناب میرے گھر دا پرنالا میری اجازت تو بغیر اتارے انہاں دی جرت کیویں ہوئی ہے میرا پرنالا اتارنے دی. حضرت سیدنا عمر بن خطاب بلوے کہ جناب ابی بن کعب کہتے ہیں جناب تساں کیوں اتاریا ہے؟ حضرت عمر بن خطاب کہتے ہیں جناب میرے پرنالا اتارنے دی وجہ ہے کہ لوگاں دے کپڑے خراب ہو رہے سن. نظریہ انہاں دا بھی ٹھیک ہن گل سنی جدوں گل عدالت تک آئی حضرت عمر کہنے لگے جناب میں تے پرنالا اس واسطے اتاریا ہے کہ لوگاں دے کپڑے خراب ہوندے نے نمازیاں دے کپڑے خراب ہو رہے سن. حضرت عباس بولے
جناب گل لے اگر تے کپڑے خراب ہوندے نے پر تہاڈا حق سی تسی مینوں کہہ دے تہانوں پتہ نہیں اے پرنا لایا ہوئے جڑا اللہ دے نبی نے اپنے دست مقدس میں میرے گھر دی چھت تے لایا سی جدوں اتنا جملہ حضرت عمر بن خطاب سنے عمر بن خطاب کے جسم سے کپ کپی تاری ہو گئی راشد تاری ہو گیا کہنے لگے جناب میں معافی چاہنا وا اگر تسی اجازت دیو کہ میں پرنالا پھر واپس اسے جگہ تے لا دینا وا حضرت سیدنا عمر بن خطاب نے جدوں یہ جملہ بولیا حضرت عباس بولے آج نے ٹھیک ہے لاؤ پھر پرنالا ہن وقت دا امیر المومنین ہوئے 36 لاکھ مربع میل دا حاکم ہوئے او بندہ جی دے کولو دنیا دیاں وڈیاں سپر پاور جی دے نام نال کم دیاں ہون کیسرو کسرا اور حضرت عمر دا نام سن کے کم دے ہوئے او عظیم سپر پاور مدینہ المنورہ دے اندر قائم سیدنا فاروق اعظم نے فرمایا جناب مینوں معافی مل سکتی ہے حضرت عباس کے نے جی بالکل مل سکتی ہے تسی پرنالا لا رہے ہو فاروق اعظم نے فرمایا ٹھیک ہے جناب پر یہ کرو پرنالا تسی اپنے ہتھاں دے نال لاؤ جی کیویں حضرت عمر نے فرمایا اے عباس انج کرو میں اس دیوار دے قریب کھڑا ہونا وا تسی میرے موڈیاں دے چڑھ کے پرنالا لا دیو اے زمین والے بھی ویکھیا آسمان والے بھی ویکھیا 36 لاکھ مربع میل دا حاکم امیر المومنین فاروق اعظم مدینے دی گلی وچ کھڑے نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضرت عمر دے کندھیاں دے سوار اپنے ہاتھ دے نال جدوں پرنالا لایا پرنالا لا کے جدوں حضرت عباس تھلے آئے نے حضرت عباس نے حضرت عمر بن خطاب دا ہاتھ پھڑ لیا ہاتھ پھڑ کے آندے نے جناب اے میں دسنا چاہنا وا کہ مصطفیٰ دے یار بغض والے نہیں آپس میں لڑائیاں کرنے والے نہیں بلکہ آپس میں شیر و شکر نے آپس میں محبت والے نے اور قیامت تک دے لوگوں کو دسنا چاہنے ہیں اور لوگوں جدوں گل حق دی ہوئے تے وقت امیر المومنین بھی عدالت وچ آ سکدا ہے رعایا نو حق ہے اگر امیر دے خلاف کوئی گل ہے تے سریعام اونوں عدالت وچ لے کے آئے کہ جناب تساں اپنا فرض ادا کیتا ہے اپنے ہاتھ دے نال کیا جے تسی لا لو کہ مینوں اپنے کندھیاں دے سوار کیتا ہے اے عمر اے پرنالا لگنا سی لگ گیا ہے ہن میرا پیغام ہے اے صرف پرنالا ہی نہیں بلکہ اے سارا گھر میرا اے سارے دا سارا گھر میں مسجد دے نامے لا چھڑیا ہے سارا کاری مسجد ہے یہ سارے دا سارا کار جناب مسجد وقف کیتا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کیسی حکومت